اللہ دا قرآن فرما رہا ہے والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان، اور وہ لوگ جو بعد میں آنے والے ہیں وہ کہتے ہیں یا اللہ بخشش فرما ہماری بھی اور جو ہم سے پہلے چلے گئے۔ ایمان کی حالت میں شرط لا دیتی قرآن نے، ایمان دی توجہ ہے نہیں میری طرف، ایمان دی شرط لا دیتی قرآن نے کہ مرن والا صاحب ایمان ہوئے او بے ایمان نہ ہوئے، جے مرن والا ایمان تے ہوئے تے پھر پچھلے لوگوں دے واسطے بخشش دی دعا کر دیں تے او پہنچ دی ہے جائز ہے تے اللہ نے فرمایا جے مرن والا ایمان تے نہ ہوئے مر نہ دے واسطے دعاواں ہوندیاں تے نہ دے واسطے دعا قبول ہوندی ہے۔ دوسری بات پاک محمد دا فرمان ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ، اس سرکار دے صحابی ہیں، آپ فرماتے ہیں کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یرفع درجۃ للعبد الصالح فی الجنہ ویقول یا رب انا لی ہذی فیقول باستغفار والدک۔ سرکار ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں کہ سرکار فرمایا کہ جدو نیک بندہ جنت چ ہوئے کہ اس جنت بندے دے درجے بلند ہوندے کہ او پوچھدا ہے مولا میرا درجہ چھوٹا ہے تے وڈا کیویں ہو گیا، میں تے 5 ٹائم دی نماز پڑھدا ہاں، وظیفے کوئی نہ کردا، میں قرآن دی تلاوت تھوڑی کردا ہاں، کہ اے میرا درجہ کیویں بلند ہے تے ایتھے کیویں ہو گیا؟ سرکار فرمایا اللہ فرماندا ہے بے استغفار والدک، اے بندیا پریشان نہ ہو، اے تیرے پتر نے تیرے واسطے بخشش دی دعا منگی ہے، میں خدا تیرا درجہ بلند فرما چاہیے۔ نبی پاک دا فرمان ہے، ایتے کو مولوی آندا جی جائز ہی نہیں ہے، لوگاں نوں شرم نہیں آندی گل غلط کرن لگیاں وی، قرآن دے اتے اعتراض کرنا، حدیث مصطفیٰ دے اتے اعتراض کرنا تے ہونا چٹا ان پڑھ بندہ جنہوں نہ اگے دا پتہ ہوئے تے نہ پیچھے دا پتہ ہوئے کہ وہ بھی بہ کے بندیاں نہ گلا کردہ بیٹھا ہوئے کہ یہ جائز نہیں ہے، انج ہو گیا جی انج ہو گیا۔ سنو اگلی حدیث، میرے پاک محمد دا فرمان سنو، سرکار فرمایا ان انس رضی اللہ تعالی عنہ سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ما من اہل بیت یموت منہم ویتصدقون عنہ بعد موت ہی، کوئی ایسا بندہ نہیں جڑا گھر چ مرے تے او دے پچھلے گھر والے او دے واسطے صدقہ کرن تے صدقہ کرن تو بعد پھر کی ہوندا ہے او تحفہ ہدیہ جدو بھیج دین تے جبریل علیہ السلام اونوں تھال چ رکھ کے او دی قبر تے کھڑے ہو کے الا شفیر القبر او دی قبر دے کول کھڑو کے فیقول یا صاحب القبر العمیق، اے ڈگی قبر والیا اے ہدیہ تیرے کول آیا ہے، تیرے پچھلیاں بھیجیا ہے، فاقبلھا اینو قبول کر، او قبول کردا ہے، فیدخل علیہ تے او تحفہ او دے وچ داخل ہو جاندا ہے، فیفرح بہا او قبر والا بندہ خوش ہوندا ہے تے جینو کوئی نہیں بخشدا، ویحزنون او پریشان ہوندے جیرانہ او دے گواڈی جینو کوئی نہیں آکھن والا ہوندا، کوئی بخشش دی دعا کرن والا نہیں ہوندا، کوئی صدقہ دیون والا نہیں ہوندا ہے، او پریشان ہوندا ہے۔ پتہ چلیا جے کسے دے مرن تو بعد او دا پتر بخشش دی دعا کرے خدا اس بندے دے درجے بلند فرما دے۔ آکھو سبحان اللہ۔ والحمد ثنا الہی جیڑا مالک ہر ہر دا اس دا نام پکارن والا تے کسے میدان نہ
کے آخ سبحان اللہ۔ آپ مکانو خالی اس تھی کوئی مکان نہ خالی، او ہر ویلے ہر چیز محمد رکھدا ہے آپ سنبھالی۔ کھل کے آنکھوں کر او محبوب حبیب ربانا تے ہمی روزے حشر دا، اوے آپ یتیم یتیماں تائیں اوے ہاتھ سرے تے دردار، فضل تیرے تھی لوہے تر دے تے پھٹیاں دے سنگ رل کے، اوے کتے بھی جنت اے جان محمد او چنگیاں دے سنگ رل، چنگے بندے دی صحبت یارو تے جنہیں دکان اتارا، سودا بھاویں مول نہ لئیے تے ہلے آن ہزار، ماں مرے مک جان ماں پہ تے پیو مرے گھر ویلا، او جے کر مرنا او ویر پیارے تے اجڑ جاندہ پھر میلا۔ گل سنا جی، ایک گل وڈی پیش کرن لگیا، ایمانداری دی بات ہے۔ میں جدوں دا شعر یاد کیتا میرا دل آندا ہے ہر مجمع پڑھا، ایڈا سونا شعر ہے۔ فرمایا میٹھا میوہ دیوے بیری تے پھر بھی وٹے کھاوے، کیوں دی ایتا تے بندہ نا ایک نماز چا پڑھاوے تو آندہ جی میرے ورگا تے ہے ہی کوئی نہ، تے جے ایک دیگ چا لاوے تو آندہ جی سال پورا ماتم کیتی رکھدا ہے، میں جی دیگ پکائی یاری دی، میں جی حسین پاک دی نیاز پکائی، میلاد تے دیگا اتنا دیتیاں، ایک دیگ چا پکاوے سارا سال جناب مچھڑیا راندہ جی میں انچا کیتا میں انچا کیتا، کیا لکھے انہاں لکھیا، فرمایا مٹھا میوہ دیوے بیری تے پھر بھی وٹے کھاوے، اوے واہ صبر بیری دا دٹھا اوے نیکیاں کر دی جاوے۔